ایہہ ذرا چیک کرنا، بیٹ افسر سارے، سب توں پہلے بیٹ افسر دے خلاف کارروائی ہوئے گی۔ آر پی او فیصل آباد سہیل اختر سخیرا نے راتی فرماندے نیں اپنے ملازماں نوں، منشیات، جوا، کرپشن میری ریڈ لائن آ۔ ہن پولیس دے افسران نے فیصلہ آپ کرنا وا کہ نوکری بچانی آ یا منشیات وکانی آ۔ ایہدے ڈالفن والے وی ٹنگنے آ، ایہدے سیکیورٹی والے وی ٹنگنے آ۔ السلام علیکم۔ اچھا جی، اج والا ولاگ فیصل آباد پولیس دے افسراں واسطے آ تے جرائم پیشہ افراد واسطے وی تھوڑا تھوڑا ہیگا وا۔ آر پی او فیصل آباد سہیل اختر سخیرا نے راتی دربار دے نال پولیس اہلکاراں دے نال ایہہ خطاب کیتا تے اوہ میں تہانوں دسن لگا واں، تسیں وی ایہنوں غور دے نال سننا۔ عام شہریاں نوں میں کہہ رہیا واں، غور دے نال سننا۔ آر پی او فیصل آباد فرماندے نیں اپنے ملازماں نوں کہ جناب، منشیات، جوا، کرپشن میری ریڈ لائن آ۔ جس تھانے دی حدود دے وچ منشیات وکدی ہوئی، جس تھانے دی حدود دے وچ جوا ہوندا ہویا، ایہہ ذرا چیک کرنا، بیٹ افسر سارے، سب توں پہلے بیٹ افسر دے خلاف کارروائی ہوئے گی۔ اس توں بعد اس تھانے دے ایس ایچ او دے خلاف کارروائی ہوئے گی۔ ایہہ تیسری کارروائی سب توں مزیدار آ۔ اج تک ایہہ والے لوک ہمیشہ بچدے رہے آ۔ تیسری کارروائی ہوئے گی ایس ڈی پی او، یعنی کہ ڈی ایس پی دے خلاف وی ہن کارروائی ہوئے گی۔ ڈی ایس پی صاحب ہمیشہ کلے سائن کردے سی، شو کاز دیندے سیگے تے انکوائریاں سندے سی، گل مکا دیندے سی۔ ہن جناب عالی فیلڈ وچ جا کے ساریاں نے کم کرنا وا۔ بیٹ افسر نے الگ کرنا وا، ایس ایچ او نے الگ کرنا وا، ڈی ایس پی نے الگ کرنا وا، تاکہ کوئی وی ایجنسی، گل فیر غور نال سننا، تاکہ کوئی وی ایجنسی تہاڈے علاقے دے وچ آ کے منشیات فروش پھڑ کے نہ لے جے۔ او بھائی، تسیں آپ پھڑنے آ ہن، باقی ایجنسیاں نے نہیں سارے تہاڈے کم کرنے۔ اگر تہاڈے علاقے دے وچ منشیات وکدی پئی آ، تہاڈے علاقے دے وچ منشیات فروش ہیگے آ، تے تسیں آپ جا کے پھڑنے آ۔ ایہہ جی وزیر اعلیٰ پنجاب مریم نواز the vision, ایہہ وا آئی جی پنجاب ڈاکٹر عثمان انور the vision, ایہہ جی آر پی او فیصل آباد سہیل اختر the vision کہ جناب، اگر کسے وی تھانے دی حدود دے وچ کوئی وی جرم ہوئے گا، اوہدا قصوروار اوتھے دا بیٹ افسر ہوئے گا، اوتھے دا ایس ایچ او ہوئے گا، اوتھے دا ایس ڈی پی او ہوئے گا۔ آؤ تھوڑا جیہا اگے چلیے۔ فیر پتہ آر پی او صاحب نے کی فرمایا؟ اوہناں نے کہیا کہ میں سزاواں دواں گا، فیر سزاواں دے پچھے تک جاواں گا۔ ایہہ نہیں ہیگا کہ اک افسر نے سزا دتی، چلو جی خیر آ، اگلے مہینے بحال ہو کے تسیں دوبارہ ایس ایچ او نہیں لگ جاؤ گے، دوبارہ ایس ڈی پی او نہیں لگ جاؤ گے، دوبارہ بیٹ دے افسر نہیں لگ جاؤ گے، دوبارہ فیر سڑکاں تے گھمو گے، دوبارہ فیر انتظار کرو گے کہ سہیل اختر سخیرا صاحب فیصل آباد چوں بدل جان، فیر ای تسیں فیصل آباد جا کے نوکری کرنی اے۔ ایس بھائی دے ہوندیاں فیر تسیں ایتھے نوکری نہیں جے کرنی۔ ایہہ اوہنے کلیئر کٹ اعلان کیتا وا۔ اوہنے کہیا کہ اگر کوئی S H O, A S I بھرتی ہویا یا حوالدار بھرتی ہویا تے ہن تن پھل لگے اوہدے، پہلے اک پھل اڈاواں گا، فیر دوجا اڈاواں گا، فیر تیجا اڈاواں گا، فیر حوالدار کراں گا، فیر ڈسمس فرام سروس کراں گا، تاکہ ایس ایچ او تک اور انسپکٹر تک پہنچدیاں پہنچدیاں کوئی 11 کو پوڑیاں چڑھنیاں پین تے تہانوں پتہ لگے کہ کداں علاقے دے وچ منشیات وکدی آ۔ ہن پولیس دے افسران نے فیصلہ آپ کرنا وا کہ نوکری بچانی آ یا منشیات وکانی آ۔ جے منشیات وکانی آ، فیر نوکری نہیں جے بچنی۔ لہٰذا ساڈی وی تہانوں ایہی گزارش آ، نوکریاں بچاؤ۔ پیسے آپاں واہوا اکٹھے کر لئے آ، جیہڑے پہلے اکٹھے کر لئے آ، اوہ ہولی ہولی وی کھاندے رہے نا تے اپنا گزارا ہو جانا وا۔ فیر آپاں آنے جواریاں والے پاسے، تے جوئے والے پاسے وی اوہناں نے ایہی کہیا کہ جوا وی اپنی ریڈ لائن ای اے بھائی۔ جیہڑا جوا کرائے گا، جس علاقے جوا ہوئے گا، اگر کسے دوسری ایجنسی نے آ کے کوئی جواریا کسے تھانے دی حدود چوں پھڑ لیا تے فیر کارروائی اوداں اوداں ای ہونی اے۔ ایہدے وچ اوہناں نے کہیا یو سی والے وی ٹنگنے آ، ایہدے ڈالفن والے وی ٹنگنے آ، ایہدے سیکیورٹی والے وی ٹنگنے آ۔ جیہڑا جیہڑا بندے دا پتہ لگ گیا کہ ایس گھنونے کھیل دے وچ ملوث ہیگا وا، سارے ٹنگ دینے آ۔ میں تاں شکر کیتا وا کتے ساڈے فیصل آباد دے وچ وی آر پی او ایداں دا آیا جیہنے آ کے پہلے دن ای اپنی ساری فورس نوں بلایا۔ نہیں تاں آ کے بندہ کہندا ای اے نا کہ میں لاہوروں آیا واں، تھک گیا واں، چلو کوئی نہیں، اج ملاقات کر لینے آں، سویرے اٹھ کے دربار کر لاں گے۔ نہیں، فوری ملاقاتاں کیتیاں، فوری دربار کیتا تے دربار دے وچ کلیئر کٹ ڈائریکشن دے دتی۔ تے کرپشن واسطے وی ایہی گل آ کہ جیہڑا بندہ کرپشن کردا پھڑیا گیا، اوہدے دو پھل آ، اوہدے تن پھل آ، اوہدے کنے پھل آ، پھل اڈائی جانے آ، پھل نہیں جے رہن دینا۔ اوتھے لیا کے اوہنوں کھلارنا وا جتھے اوہدا کھلون دا حق بندا وا۔ لہٰذا اینڈ they اپر تہانوں ساریاں نوں گزارش آ کہ ساڈی وزیر اعلیٰ پنجاب مریم نواز، ساڈا آئی جی پنجاب ڈاکٹر عثمان انور صاحب، ساڈے آر پی او فیصل آباد سہیل سکھیرا صاحب، ایہناں دا اگر مشن ہیگا وا کہ منشیات بالکل مکانی آ، جوا بالکل مکانا وا، کرپشن بالکل مکانی آ، تے سانوں ساریاں نوں ایہناں دا ساتھ دینا چاہیدا۔ بہت شکریہ۔